اب میں بلا تاخیر اپنے مہمان جناب ہارون یاسر بگوی صاحب کو دعوت خطاب دیتا ہوں کہ وہ اپنے مخصوص انداز کے اندر لوگوں کے سامنے اپنی واعظ و نصیحت فرمائے۔ قاری ہارون یاسر بگوی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی سید الانبیاء۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اس گلشن دا حال کی دساں، اس گلشن دا حال کی دساں، تے ٹور جائے جس دا مالی۔ اس گلشن دا حال کی دساں، ٹور جائے جس دا مالی۔ پھول بوٹے کرما جاندے نے جے نہ ہوئے رکھوالی۔ دنیا ایک مسافر خانہ، ایک جاوے ایک آوے، کندی مجال محمد بخشا، ایتھے پکے ڈیرے لاوے۔ دنیا ایک چکیارو، اسی سب صدے دانے، ٹور گئے یار محمد بخشا، کی راجے کی رانے۔ نال نصیباں اوے کفن جے ملدا، تے نال خاک دی ٹیری۔ ہر شے مل مل بینائے بندیا، کوئی بھی شے نہیں تیری۔ اے بکو بکی مٹی پاون، اے بکو بکی مٹی پاون، ٹیر کرنے او چیرا، اے پڑھ درود کرانو آون، پرتن پاون پھیرا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد الرسول اللہ، جنہ مجمع نہ درود پاک دی آواز ذرا بھی نہیں آئی تو انہیں پتہ نہیں کہ جمعرات اور نبی علیہ السلام نے فرمایا ہے جمعرات والے دن جمعہ والے دن زیادہ درود پاک پڑھیا کرو، سارے پڑھ لو،
اللہ جانتا ہے آسمان والا راضی بھی ہو جائے گا، رحمت دا نزول بھی کرے گا جناب محمد۔ سارے بولو سونے دا نا سن کے نا سونے دا، اے تے میں نہیں آکھنا جنوں جنوں پیار سرکار نال او بولیں، کیونکہ جے میں ایویں کہاں گا نا جنوں جنوں پیار ہے تے جڑا نہ بولے گا اللہ جانتا ہے اون دا ایمان خطرے جے پہ جائے گا، کیونکہ کوئی بھی ایسا مسلمان نہیں جنوں سرکار نال پیار نہیں، پیار سب نو ہے۔ سارے بولو پیار جے محبت جے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اسی درود پاک نہیں پڑھ دیں، ساڑھے چے سستی بہت زیادہ ہے۔ ایک اللہ والے کو کسی نے پوچھے حضرت میں نو سمجھ نہیں آ رہی تو آٹا دن نو دن نہیں ملدا، لہراں بہراں جو دن آندہ تسی ماشاءاللہ اتاں لگے جاندے ہو، کاروبار پراں تو پراں لگا جاندہ ہے، ان دے پیچھے راز کی اللہ والا آندہ ہے، ان دے پیچھے راز ہے میں نو جیڑی بھی شہر جس چیز دی بھی لوڑ پیندی میں او شہر آکے نا ذہن چیں میں نبی پاک تے درود پاک پڑھ لگ پینا، میرا اللہ میں نو بن منگیاں ہی وہ چیز عطا کر دیندہ ہے۔ یعنی انی برکت درود پاک دی اگے آپے اندازہ لالو، اور تسی انشاءاللہ روزانہ کم از کم 100 باری نبی پاک تے درود پاک پڑھنا کہو انشاءاللہ، اور تسی اے اللہ دی رحمت اکھی نظر اپنی آنکھاں نال اتر دی انشاءاللہ ویکھو گے، جڑا سونے تے درود پاک پڑھ دینا اندے تے رحمت نازل ہوندی، اور بڑی توجہ نال بڑے دھیان نال اللہ اندے رسول دی گل سننی۔ جڑے اے جلسے نے نا ایک کنا دے چسکے نہیں بھی ادھروں سنو بھی مولوی صاحب اسٹیج تے چڑھیا کیویں، مولوی صاحب اسٹیج تو لتھا کیویں، مولوی صاحب نے گرج کیویں پائی، اے نہ دیکھیا کرو، بلکہ جو گل مولوی صاحب دسنا اور گل نو چتھیا کرو بھی مولوی آندہ کی بین، اور میری دعا اللہ میرے سمیت عمل دی بھی توفیق عطا فرما دے۔ میرے بڑے پیارے بھائی میری جند جان چودھری عاقب صاحب تشریف لے آئے رہے، انہاں دا حکم ہے، اور میرا چھوٹا بھائی میرا بڑا پیارا بھائی وسیم صاحب نے میں نے آرڈر کیتا ہے، اور جننے بھی تسی آئے ہو اے بڑے جذبے والے حافظ مدثر صاحب جننے بھی آئے ہو، قاری صاحب اے جننے بھی علماء میں نے سارے دے نام دے نہیں آندے، پر چودھری صاحب ایک گل ہے بھی جن دے گھر چے آئے ہو نا انہوں تواڈے ناماں دا بھی پتہ ہے تے گھراں دا بھی پتہ ہے۔ تسی جن دے واسطے آئے ہو نا، میرا یار شیخ بلال صاحب پسرور تو آئے نے، میرے یار دیکھو نا ماشاءاللہ کنا سفر کر کے، اے سارے دین دی برکت دین دی محبت، اللہ میرے بھائی شیخ بلال دی تمام سارے کام اللہ دی جناب چو سدھے فرما دے۔ اچھی آمین آکھ۔ اللہ جاندہ ہے اگے لوگ آندے سی، میں تو انہوں مخاطبہ تو سا میرے والے بیکھنا ہے، اگے لوگ آندے سی 5 پڑھیا منڈا ماسٹر لگ جاندہ ہے، اگے تسی سیانے آندے سو 8 پڑھیا منڈا او میرا مطلب ہے تھانے دار لگ جاندہ ہے، اگے تسی سیانے آندے ہو 10 پڑھیا منڈا جج لگ جاندہ ہے، ان 16 پڑھ کے بھی تکے ملہ چے کھاندے نہیں، پہلے 5 پڑھ کے ماں باپ دے فرما بردار ہوندے سی۔ اصل چے گلے آن پہلے 5 پڑھے بھی نا ماں دے فرما بردار ہوندے سی، باپ دے فرما بردار ہوندے سی، اور انہاں دے پیچھے ماں دی دعا ہوندی سی، باپ دی دعا ہوندی سی، اور جن دے پیچھے باپ دی ماں دی دعا ہوئے اللہ دی قسم دنیا تے کدی اللہ ان دی کسے میدان تے کنڈ لگن دیندہ ہی نہیں۔ سن لو دھیان نال، جن دے کروں جان لگے ہاں باہر دروازے والے ماں وے کے آکھے نا پتر جا شالا خیری جائیں تے خیری آئیں، اللہ تیری سپرد میرا بیٹا، اللہ اس بندے نوں دوبارہ واپس ماں دے کول ضرور لے آن کے۔
मां ने किंदे हवाले किया है? अल्लाह दे सुपुर्द किया है। बाप ने साडी मां नाल बनदी नहीं, साडी बाप नाल बनदी नहीं। ओनू पुछ जिन्हां कोले नेमत कोई नहीं। कदी ओनू फरोल हां भला अंदरों जिन्हां कोले नेमत नहीं, जिन्हां दी मां कोई नहीं या जिन्हां दा बाप नहीं, कदी ओनू पुछी बेचारा किंदा दुखी है। दुआ फरमाओ अल्लाह जिन्हां दे भी मां बाप फौत होए ने अल्लाह करीम मुआफ कर दे। रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा, रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। ओए मां बाप दा फर्मा बरदार अल्लाह दुनिया ते भी नाम देंदा है, अगले जहान भी कहो सुबहान अल्लाह, बाहर वाले भी कहो सुबहान अल्लाह। मां बाप दे फर्मा बरदार नूं अल्लाह मैं तुहाडे पिंड च गल कर जावां ते कर जावां, मेरे ते कोई फतवा ना लावे। अल्लाह दी कसम है जाओ सोने दे अल्लाह दे सोने घर च बह के गल करन डिया, जिंदे ते उंदी मां राजी है बाप राजी, अल्लाह दी कसम है उन्होंने दरिया भी नहीं डोब सकता, उन्होंने दरिया भी नहीं डोबेगा जिंदे पीछे मां बाप दी दुआए कहो सुभान अल्लाह। कायनात दे सरदार पैगंबर जनाब मुहम्मद दुरूद पाक दी आवाज आए सारे पढ़ लो, मेरा सोना अल्लाह राजी हो जाएगा। मेरे यार ते किन्ना दुरूद पाक पढ़दे ने जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। सोना नबियां दे जिस बंदे ते उनदी मां राजी है, उनदा बाप राजी है। जे मां नाराज है होने जाके मां दे पैर फल लई, जे बाप नाराज है जाके बाप दे पैरी बह जाई। अल्लाह तेनू दुनिया वालियां दे पैरां च नहीं बहन देगा। अल्लाह पाक किसे दे सामने तेनू झुकन नहीं देगा। अपने मां बाप नू राजी कर ले। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद दुरूद पाक पढ़ लो सल्लल्लाहु अलैहि वसल्लम। सोना नबियां दे जिस बंदे ते उनदी मां ते बाप राजी है। हुण मेरे वल्ले वेखो, मैं तुहाडे वल्ले वेखना चाहना। अल्लाह पाक पहला इनाम इस बंदे नू दुनिया ते अता करनगे। पहला इनाम सोनिया, पहला इनाम केड़ा आ फरमांदे ने अल्लाह पाक कदी इंदियां जेबां च पैसे नहीं मुकन देणगे। अल्लाह पाक इहदे कारोबार च बरकतां पा देणगे। अल्लाह पाक इहदी दुकान च बरकतां पा देणगे। अल्लाह पाक इंदियां फसलां च बरकतां पा देणगे। अल्लाह पाक इंदियां जेबां च कदी पैसे नहीं मुकन देणगे। ए जिन्ने दस्सिया उनदा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मदीना शहर ना अल्लाह सोनिया ए जिन्ने आए ने मदीना वखा दे। जिन्ने जिन्ने जाने सज्जा हाथ चुक के आखो आमीन। अल्लाह सोने जिन्ने आए ने सारियां नूं ही मक्के मदीने लै जान। ते बाबा जी आंदे ने जिदों कंधां दिसन मदीने दियां तैवां सारियां डर दियां सीने दियां कहो सुभान अल्लाह। और जिदों कंधां दिसन मदीने दियां तैवां सारियां ठर दियां सीने दियां। और दिलों हसद ते बुग़ज़ ते कीने दियां वावा रगड़ मजाइयां होंदियां ने। हर पापी दिल दियां तो के
بھائیاں خوب صفائیاں ہوندیاں نے اور جدو روزائے اطہر اے نظر پوے ایسا دل پہ صبر نو صبر پوے اے بے نور اکھانو نظر پوے یا قدم روشنائیاں ہوندیاں نے ہاتھے آڈے آڈ پوان کمینہ میں ہاتھ چوک چوک پوان کمینہ میں منگا رب کولو شہر مدینہ میں پتہ نہیں کدوں من دعاواں ہوندیاں نے حضرت ابو ہریرہ ایک دفعہ سب قیدیوں رضی اللہ تعالیٰ عنہ راستے اندر نہ کسی نو راتے ملے نا انہیں آکھیا ابو ہریرہ آج منو ایک گل تے دس کے جانا آکھیا ہاں کی پوچھنا آندے ابو ہریرہ حالے کل دیاں گلاں نے تم سیتے آندہ سے بھوک نال ڈگدا ہوندا سے آج باغ بھی تیرا بن گئے مدینے دا گورنر بھی تو بن گئے اندے پیچھے وجہ کیے حضرت ابو ہریرہ سب قید رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی اکھاں چ پانی آ گئے نا کہن لگے او پوچھن والے میں اپنی ماں دی خدمت ہی بڑی کیتی کہو سبحان اللہ آندا جنی دیر میری ماں زندہ رہی اونی دیر میں بیت اللہ دا فرضی حج بھی نہیں کرن گیا میں تے ماں دے پیراں چ بیٹھا رہا میں تے ماں دی خدمت چ لگا رہا اللہ پاک نے ماں دی خدمت دی وجہ کر کے اے باغ دا مالک بھی بنا دیتا ہے اللہ پاک نے اے مدینے دا گورنر بھی بنا دیتا ہے اور سونے جندے تے ماں راضی ہوئے نا اللہ دنیا تے کدی بھوک نہیں آن دیندا اللہ دنیا تے کدی غربت نہیں آن دیندا میرے پاک محمد اوے سونیا اے ماں باپ ایسی چیز اللہ دی قسم کدی کدی ماں نبیاں نو وی چیتے آ جاندی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اوے تو تے میں کس باغ دی مولیاں اوے ماں باپ تے کدی نبیاں نو وچ تے آ جاندے اوہ تے میدان اندر نا سردار میرے حمزہ اج انہاں دے ہاتھ اندر دو تلواراں ایس ہاتھ چ وی تلوار ایس ہاتھ چ وی تلوار اپنے گھوڑے تے بیٹھ کے نا اوہ تے میدان والے آ رہے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے گھوڑے دی لگام تو پکڑ لیا آپ فرمان لگے جا ذرا ٹھہر جائیں تھوڑی دیر واسطے سردارہ میرے حمزہ کہنے لگے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم اوے پتران اج مینوں احد میدان چ چھتی جا لین دے او بھتیجے اے احد میدان وچوں آج منو جنتیاں خوشبوواں آ رہیاں نے کہہ دیو سبحان اللہ ایس منو ہوتے میدان وچوں نام آج منو جنتیاں خوشبوواں آ رہیاں نے تے سرکار دیاں اکھاں چ وی پانی آ گئے آپ فرمان لگے جان میں تاں کر کے گھوڑے دی لگام پھڑی کھڑا اے جبریل آئے کھڑے نے میرے کول آ کے جبریل دسن دے نے سونیا جنتیاں حوراں اے تیرے چاچے دے استقبال واسطے جنت دے دروازیاں چ آ گئیاں اوے سونیا اوے چاچا جی تو سا میری کانڈ تے تھاپڑی مار کے منو ایک دن آکھیا سی اوے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم زندگی چے بندے نو باپ چیتے آئی جاندے اوے کسے مقام تے ابو دی محبت یاد آئی جاندی اوے بھتیجے جے کدی باپ دی محبت جوش مارے میرا چہرہ تک لیا کر اے میرا چہرہ بھی تیرے
ਮੇਰੇ ਬਾਬੇ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਨਾਲ ਹੀ ਮਿਲਦਾ ਜੁਲਦਾ। ਓਏ ਭਤੀਜੇ ਮੈਨੂੰ ਵੇਖ ਲਿਆ ਕਰਨਾ, ਚਾਚਾ ਮੈਨੂੰ ਆਪਣਾ ਚਿਹਰਾ ਰੱਜ ਰੱਜ ਕੇ ਤਾਂ ਵੇਖ ਲੈਣ ਦੇ, ਮੈਂ ਆਪਣਾ ਬਾਪ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਨਾ, ਅੱਜ ਮੈਨੂੰ ਆਪਣਾ ਚਿਹਰਾ ਹੀ ਤੱਕ ਲੈਣ ਦੇ। ਨਾਲੇ ਮੇਰੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਅੱਖਾਂ 'ਚ ਪਾਣੀ ਆ ਰਿਹਾ ਨਹੀਂ। ਓਏ ਸੋਹਣਿਆ ਕਦੀ ਕਦੀ ਨਬੀਆਂ ਨੂੰ ਵੀ ਮਾਂ ਬਾਪ ਦੀ ਮੁਹੱਬਤ ਜੋਸ਼ ਮਾਰ ਦਿੰਦੀ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे सोने नबी ने अल्लाह को इजाजत लैके मेरे सोने नबी मदीने आए ना। हजरत यार भी नाल एक रास्ते अंदर छोटी जी मिट्टी दी ढेरी आ जाती, सरकार उस ढेरी ते रुक गए ना। सही हदीस च मेरे सोने नबी दी सही हदीस पाक सुना रहे, सरकार उस मिट्टी दी ढेरी ते खड़े हो गए ना। हजरत ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਡੁੱਲ ਪਈਆਂ। ਓਏ ਸੋਹਣਿਆ ਅੰਮੀ ਛੱਡ ਜਾਏ ਨਾ, ਓਏ ਅੰਮੀ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਭੁਲਾਇਆ ਨਾ ਕਰ, ਬਾਪ ਛੱਡ ਜਾਏ ਨਾ। ਓਏ ਬਾਪ ਦੀ ਜ਼ਮੀਨ ਦਾ ਮਾਲਕ ਤੇ ਬਣ ਗਏ। ਓਏ ਕਦੀ ਬਾਪ ਦੀ ਕਬਰ ਵੱਲੇ ਵੇਖ ਕੇ ਰੱਬੀ ਰਹਿਮਹੁਮਾ ਵੀ ਕਹਿ ਦਿਆ ਕਰ। ਓਏ ਮਾਂ ਟੁਰ ਗਈ ਨਾ, ਓਏ ਕਦੀ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਪਾਣੀ ਦਾ ਛੱਟਾ ਮਾਰ ਕੇ ਰੋ ਕੇ ਦੁਆ ਕਰ ਦਿਆ ਕਰ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਓਏ ਜਿੰਨੇ मर्दी तेनों दुख हो जा जा के मां दी कबर ते दुआ मंगी। अल्लाह मां दी कबर दे जान दी बरकत नाल अल्लाह तेरे सारे दुख ही दूर फरमा देंगे। मेरे पाक मुहम्मद दरूद पाक दी आवाज़ आ जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सरकार ना अज मिट्टी दी ढेरी ते खड़े ना, सरकार दी अखां च पानी आन लग पे। सरकार ना रोए, सहाबा कहन लगे सोने अज खैर ते है वे, इन्ना क्यों पै रोंदे हो? आ फरमान लगे मेरे सहाबियों ए तुहानू नहीं पता ना, ए 5 साल दी उम्र च ए जिथे ढेरी पई है मिट्टी दी ना, इथे मैं अपनी अम्मी दी छाती ते लेटिया सन। ऐ जगह आ गई जिथे मैनू मेरी मां भी छड़ गई सी, मेरा बाप ते पहला ही नहीं सी। ऐ जगह जिथे मैं अपनी अम्मी दी छाती ते लेटिया सन ते मेरी मां ने मेरे सिर ते हाथ रखिया सी, नाले आख्या सी बेटा मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ओए पुत्रा अल्लाह तेनू बड़ियां शाना देगा। ओए बेटा अल्लाह तेनू बड़े ही मर्तबे देगा। और सोने इस गांव दे रहन वाले इर्दा गिरद तो आने वाले जिस दिन मेरे सोने नबी नाम मेराज ते गए सन, जे मां जिंदा होंदी ते किन्ना राजी होंदी। अल्लाह मेरे पुत्र नू फलकां दी सैर प्या करांदा। अज मां जिंदा होंदी ना, अज मां नू किन्ना चाह होंदा। अल्लाह जानदा जिवें जिवें पुत्र नू ज्यादा दौलतां मिलदियां ने मां ओवें होवे राजी होंदी, मां ओवें होवे खुश होंदी। अज मेरे नबी दी अम्मी होंदी ना, अज किन्ना राजी होंदी। सरकार आंदे ने मेरे सहाबियों ऐ थां है ना जिथे मैनू 5 साल दी उम्र च मेरी मां भी छड़ गई। ओ यतीमियां जिन्नों लगियां ओए पता ओनू ही होंदा। अल्लाह दे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सरकार ने आखे ओए दुनिया वाले कान खोल के सुन लो, एवें था था तो तवीज लिया के मड़ा के चमड़े च चांदी च गल च लटका लेने, अपनी बांह च लटका लेने, अपनी दुकान ते लटका लेने। अल्लाह दी कसम सारा मौलवी सारा पीर चमड़े च मड़ा के गल च पा ले, गारंटी कोई नहीं, पता नहीं काम चले या ना चले, लेकिन सोना नबियां है गारंटी वाला कम। सोना नबियां दे मां दे खिदमत करो बाप दी अल्लाह कदी भी गुरबतानी नहीं देंगे।
آقا میں گرنٹی والا ہے گرنٹی والا کم اور سونے اور کدی آپ دی پگ لا کے نا اپنے پیو دے پیران تے کدی ماری ہو کے نہیں ماری اور کدی آپ دا صافہ لا کے نا اپنے بڑھے باپ دی داڑھی صاف کیتی ہو کے نہیں کیتی اللہ جان دے سوچ سوچ سونے جے جانا لہراں پیراں ہو جان جے جانا میں خوشحال ہو جان جے چاہنا اللہ میں اچھی جوب دے دے اچھا کاروبار دے اوے نسخہ جن نے دسیا ہوندا نائے محمد صلی اللہ علیہ وسلم سونا نبی آندہ ماں باپ دا فرما بردار اللہ کدی کدی اندے تے فاقہ نہیں آندیں گے اوے دوسرا انعام سن لو اوے کن کھول کے سن لو ماں دیاں دعاواں لیا کرنا اوے سونے اے ماں دی دعائیں جنہیں 2 سال اور 2 سال امام بخاری رحمت اللہ علیہ پیدا ہوئے سن امام صاحب نے ان کر کے ماں نے چکیا نام ویکھیا تے میرے بیٹے دیاں کھانے امام بخاری دی ماں رو پیندی آندی اللہ سونے میں تے تیرے دین دا خادم بنانا سی ان دیاں کھان کوئی نہیں امام بخاری سجدے امام بخاری دی ماں سجدے پہ جاندی آندی اللہ سونے میرے پتر نو اکھاں دے دیں ماں نے 1 دن نہیں 2 دن نہیں مسلسل 2 سال رب دا ترلا مارے اللہ سونے اوے سونے جے ماں دی دعا اللہ کولوں اکھاں لے کے دے سکدی ہے تے کاروبار کیوں نہیں چل سکدا ماں دی دعا نال اللہ اولاد کیوں نہیں دے سکدا جے اولاد نہیں ہوں تے ماں کو دعا کران جے پتر نہیں ہوں باپ کو دعا کران میرا یار حافظ احسان لائی ظہیر بھی میرے نال سلمان ربانی صاحب بھی میرے نال اسی ایک در ایک علاقے جے گئے ہری پور پاس ایک نکا جا بچہ کالا سیام اون دے وال بھی کنڈلاں والے اون دا بوان دے حافظ صاحب تیرا میرا آپ بیٹا کالا سیاہ بیٹا آپ باقی 3 بیٹے ماشاءاللہ سونے انج کر کے بڑے پھپنڈے آندہ میری امی جان عمرے تے گئیاں اللہ ساڑیاں مامانو جنہ دے باپ نے اللہ ساریانو کٹھیاں ہی مکے مدینے لے جائے جنہیں جانا پیار نال آمین چلا کھن اللہ سانو امام باپ دے نالی بیت اللہ جے لے جا آندھے حافظ صاحب میرے کول بیٹیاں ہی بیٹیاں سن میرے کول پتر نہیں سی ایک سوڈانی بچہ کالا جا چودھری صاحب کالا جا سوڈانی بچہ حرم پاک جے کھیلدا میری ماں کو لایا تے میری ماں نے آکھیا اللہ زونیا میرے پتر نو بیٹا دے دے پمیں اے جا کالائی دے دے میرے پتر نو میں بیٹا دے دے پمیں اے جا کالا جا دے دے آندھے حافظ صاحب اللہ نے پہلا بیٹا ہی دیتا ہے بالکل سوڈانی لگتا ہے جی میں او ہوئی بچہ ہے یہ میں لگتا ہے میری ماں نے جڑے بچے والے اشارہ کیتا ہے اللہ نے شکل و صورت بھی ہو جی بنا دیتی ہے اوے ماں دیاں دعاواں اوے میری جان گل بڑے تیان نہ سن والی اللہ زندہ باد تسا میرا نام لینا میں کونی زندہ باد میں تے مردہ باد میں بھی مر جانا تسا بھی مر جانا آج تو 50 سال بعد ایتھے جن بیٹھے ہم اللہ دی قسم اللہ قلیل کوئی ایسا بچہ ہو جرا 50 سال تو اگے لنگ جائیں ورنہ 50 سال تو بعد ایتھے جن بیٹھے ہم بچیاں تو علاوہ ساڑھا کسے نہ نہیں لینا اسی قبران چے جا چکے ہونے میرا کلہ اللہ ہی زندہ باد بولو کلہ اللہ ہی زندہ باد اور سارا جگ مردہ باد اور کلہ اللہ ہی زندہ باد موتا نہیں ہو پتا میرا کتے اکڑی سونے آم اللہ دا قرآن آندے کلو نفسین ذائقۃ الموت کلو
من علیہا فان۔ ایندا ترجمہ بابا جی آندے نے موت دے ہتھوں ہر کوئی بازیاں ہاریاں، اوے موت دے ہتھوں ہر کوئی بازیاں ہاریاں، موت نے شیراں تے بگہاڑاں نو ماریاں، اوے تم بھی خیال کریں اوے دوست پیاریاں، کتے مارے نہ چاٹ تیرے تائیں۔ اسرائیل نے آنا ہی آنے انہیں آکے شکنجہ چاڑنا ہی چاڑنا، اللہ دی قسم انہیں آنا ہی آنے انہیں آکے کئیاں نو سلام بلانے، انہیں کئیاں نو شکنجہ چاڑ دینے۔ بابا جی آندنے چھاڑ پنجرے اوڈن شہباز گائیں، ایتھے بڑے بڑے آئیں اور بڑے بڑے شہزادے آئیں، اور چھاڑ پنجرے اوڈن شہباز گائیں، کارار شام وال پرواز گائیں، اور گلت ویتھاں دور دراز گائیں۔ پڑھ لا پڑھو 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 لا الہ، سارے کلمہ پڑھو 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 لا، جنہوں کلمہ سن اور سارے اچھی پڑھو پڑھو لا الہ الا اللہ، نئی موت کسے نو چھوڑ دیجئے، اور تے چون چون کلیاں توڑ دیجئے، مکھ پیاریاں والوں موڑ دیجئے۔ پڑھو لا پڑھو یار نا پڑھو لا الہ الا اللہ۔ اے گلتے غور کرنا بابا جی آندنے کر یاد قبر دیاں کندانوں، آ کر یاد قبر دیاں کندانوں، رکھ یاد کفن دیاں بندانوں، کر یاد قبر دیاں کندانوں، رکھ یاد کفن دیاں بندانوں، چھڑ جانائیں زانم فرزندانوں، پڑھو لا الہ۔ سارے بولو سارے جنہ دے باپ دادا جی فوت ہوئے نے، اوہ اللہ دی قسم جڑے چلے جان نہیں موڑ کے آندے، بابا جی آندے نے نہیں، اللہ دی قسم کو جڑا چلا جائے انہیں نہیں آنا، اسی پیچھے جانا ہے، اوہ ہر ویلے موت لی تیار ہیں، سارا جگ مردہ باد ہے، اللہ دی ذات زندہ باد ہے، ان دا قرآن زندہ باد ہے، اللہ دی قسم ایسا ٹائم آئے گا اللہ سارے انو مار کے، اللہ سب تو آخر تے اللہ اسرائیل دی بھی جان کٹ لین گے، اسرائیل بھی مر جائے گا، اللہ تین بارہ فرمان گے کل من علیہا فان، کل من علیہا فان، کل من علیہا فان، وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ امام بخاری دیمان 2 سال دعاواں منگیاں، بولو کنے جنوں سمجھ آئی بولے کنے سال؟ یا اللہ میرے پتر نو اکھاں دے۔ امام بخاری دی امام 2 سال دعاواں منگ دی رہی، ایک دن خواب اندر ابراہیم علیہ السلام دی زیارت ہوئی، امام بخاری دی امام ابراہیم علیہ السلام کہن لگے تھیے کھڑی ہو جا، اپنے بیٹے نو جگائے نا، کہو سبحان اللہ، کھڑی ہوئے نا، اپنے پتر نو ہلائے نا، امام بخاری دی ماں نیتوں بیدار ہوئی، اپنے پتر نو ہلایا، پتر نو جگایا، امام بخاری اٹھے نا، جی میں بچہ اکھاں ملدہ ملدہ کھڑا ہوندے، امام بخاری ایویں کھڑے ہوئے نا، امام بخاری اپنی ماں والے ویکھن لگ پہنے، اللہ نے ماں دی دعا نال امام بخاری نو اکھاں عطا کر دتیاں نے، اوے ماں دیاں دعاواں
بندے نو دنیا تے بھی تار دیندیاں نے اوے باپ دیاں دعاواں انسان نو دنیا تے تار دیندیاں نے دوسرا انعام کن کھول کے سن لو میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان انسان کسے موڑ تے دشمناں بھی گھیرا پا لے اندے سامنے دشمن آئے نے چور تے ڈاکو سامنے آ گئے اونا ریفلاں سدیاں کر لیاں کہن لگے سیدھا ہو جان اپنے آپ نو سنبھال لیں باواں کھلیاں کر لیں ان سامنے گولیاں لگیں موت شکنجے چے کھڑیں آسمان والے ویکھ کے کہیں جے ماں دا فرما برداریں جے باپ دا فرما برداریں جے اندے تین دی مارا دیں اندے تین دا باپا را دیں آسمان والے ویکھ کے کہہ دیں اللہ سونیاں میرے تے میری ماں بھی را دیں میرے تے میرا باپ را دیں مینوں ایس مصیبت کو نجات دے دیں بخاری چ لکھے تین بندے جا رہے سن راہ اندر غار چ وڑ گئے طوفان آیا اگے پتھر آ گیا اینا زور تے بڑا لایا پتھر ہلیا نہ اینا وچوں ایک بولیا رو پیندے آندہ سونے اللہ میرے تے میری ماں را دی کہو سبحان اللہ اللہ سونے میرے تے میرا باپ را دی میرے تے میری ماں را دی اللہ سونے اے موت منہ چ بیٹھے میرے تے میری ماں راضی ہوں میرے تے میرا باپ را دی اللہ سونے ایتھوں بچا لیں اسے ٹائم انہیں ماں دا نام لیا اللہ میرے تے میری ماں را دی اگوں پتھر پیچھے ہٹنا شروع ہو گیا اوے ماں راضی ہوئے نا اے عمل اللہ دے سامنے وسیلہ بنا کے پیش کر یا اللہ میرے تے میری ماں را دی میرا باپ را دی اللہ تینوں موت دے منہ وچوں بھی بچا لے گا اور جنی مرضی وڈی پریشانی آ جائیں جدی مرضی وڈی مشکل آ جائیں اللہ جان دے آکیاں بندیاں نے منو آپ دسے ہیں آندھے نے حافظ سام جدی مرضی پریشانی آ جائیں جا کے ماں دے پیر دبان لگ پینا رات سون لگیاں باپ دے پیر دبان لگ پینا اللہ میری پریشانی دور فرما دیں دیں اے میرے پاک محمد دی حدیث ماں دی خدمت دے نال اللہ پریشانیاں اللہ دور فرما دیں دیں اور تیسرا انعام دیں دیں اللہ زمین دیں جڈا مرضی گناہ ہو جائے نام انسان کو غلطی ہو جان دیں گناہ ہو جان دیں جڈا مرضی وڈا گناہ ہو جائے نا رات سون لگے انج کر کے ماں دے پیر پھال کے آکھی اللہ سونے ماں دے پیران چ بیٹھا میرے کو غلطی ہوئی ہے مالکا اللہ میرے تے میری ماں را دی اللہ میرا گناہ معاف کر آسمان والا ماں دے پیران چوں اٹھن تو پہلا اللہ گناہ بھی معاف کر دیں گے سونے آدسا مدینہ شہر اللہ جنہیں آئے اللہ سارے نو مدینہ وخائے اچھی آمین کہہ دیوں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے سونے دے مسلح تے بیٹھے نے ایک نوجوان گھوڑے تے بہ کے آیا انہیں گھوڑا بار بنیا سیدھا مسیح تے آگے عبداللہ بن عباس دے سامنے بہ جاندے نالے رو پیندے آندے حضرت میرے کو بڑا وڈا گناہ ہو گئے ہن دسو اللہ مینوں معاف کرے گا کہ نہیں آؤ فرمان لگے کیتا کیوں آندہ حضرت اینا ہتھا نال ایک قتل کر بیٹھا ایک نوجوان لڑکی اینا ہتھا نال اندیاں بوٹیاں کر بیٹھا منو دسو میرا اللہ منو معاف کرے گا کہ نہیں عبداللہ بن عباس کہن لگیں او سونے آیا کتھوں آندہ عراق وچوں آیا عراق وچوں چل کے ایتھے آیا عبداللہ بن عباس کہن لگیں او عراق وچوں آن والے
مینوں پہلے دس کہ تیری ماں زندہ ہے کہ نہیں، اوے پہلے دس تیرا باپ زندہ ہے کہ نہیں۔ اندی اکھاں چ پانی آ گئے، آندا حضرت ماں بھی ٹر گئی ہے، باپ بھی پہلے ٹر گئے، اج ماں بھی نہیں، اج باپ نہیں۔ عبداللہ بن عباس رو پینا کہن لگے راگ جوان والے ہن جا اللہ کو معافی منگ لے، ہن تیری قسمت اج کاش کہ تیری ماں زندہ ہوندی، اج تیرا بابا زندہ ہوندا، جا کے ماں دے پیری پہ جاندوں، جا کے باپ دے پیری پہ جاندوں، جا کے ماں باپ دی خدمت کر دوں۔ اللہ نو آندا اللہ میرے تے میری ماں راضی، میرا گناہ معاف کر دیں۔ اور سونیا میں پاک محمد دی زبان وچوں آپ سنے سرکار دس گئے اور جڈا مردی گناہ ہو جائے ماں دے پیر پھڑ کے دعا کرنا اللہ گناہ معاف فرما دیں گے۔ اوے ماں دی تابعہ داری دم اے تیسرا فائدہ ہی سونے اللہ دنیا تے اللہ ماں باپ دے فرما بردار دیں، اللہ گناہ معاف کر دیں دے، اوے ماں راضی کر لیں۔ اوے جلے آئے اللہ دا واسطہ ہی سونے اے تو آڈے اے سمجھ میں اندر جے کوئی ماں دا فرما بردار بیٹھیں ایک وارا ضرور آمین آکھیا جیں اللہ ماں دے فرما بردار دیاں دعا رات نہیں جے کردہ۔ اے نشان ماں باپ دی اللہ ماں باپ دے فرما بردار دیاں اللہ دعاواں نہیں موڑ دیتے، ماں باپ دیاں دعاواں اللہ کنیاں قبول کر دے ہوں گے۔ تسی آکھنا سانو دلیل دے ماں دے فرما بردار دی دعا میرے پاک محمد درود پاک سارے نہیں پڑھیا، جنہوں سمجھ آ رہی ہو ضرور بولے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سونا نبی بیٹھے ہیں تو آڈی میری پہلی ملاقات ہے، تساں میرے والے ویکھو پیار نال شاید کے اتر جائیں کسی کے دل میں میری بات ہے۔ سونا نبی آندہ ہے اے تو آڈے وچوں میرے تو بعد کسے دی ملاقات ہو جائے، ایک اویس نامی بند ہے، اویس کرنی ہوندہ نائیں، جن دی ملاقات ہو جائے ان دے کلوں دعا کرا لینا اللہ دیاں دعاواں نہیں موڑن گے۔ صحابہ حیران ہو گئے سونیاں اویس کونے جندہ تسی نہ لے رہے ہو، اے بھی کہن ڈائے ہو میرے تو بعد ملے گا، ہون کیوں نہیں ملدا، ہے کون کتھے رہندے؟ آپ فرمان لگے لوگوں سن لو میرے صحابیوں سن لو، اویس کرنی ماں دا فرما بردار جن ماں دے پیرا جے بیٹھا جن تاں کر کے نہیں آ سکے ان دی ماں بیماریں، لیکن جن دی بھی ملاقات ہوئے نا انہوں دعا کرا لینا، میں اللہ دا نبی دسی جانا اویز کرنی ہاتھ چک لے اللہ نے خالی موڑنی کوئی نہیں۔ وقت لنگ دا گیا حضرت فاروق اعظم دا دور آیا، رضی اللہ تے کہہ دیو پھر کہہ جو رضی اللہ تعالیٰ عنہ، بیت اللہ دا طواف کر کے انج کر کے ٹیک لگا کے بہ گئے نے 15 نوجوان اینا چے بزرگ بھی ہیں، پورا گروہ کٹھا ہو کے آ رہے ہیں۔ ایک بندے نو کہن لگے اسی انہوں ملنا جندہ نام مرے، اساں سنے ہیں اے سالو بھی بیت اللہ چے آئے نے اندہ نام بڑا سنے ہیں، اسی ویکھنا چاہنے ہیں عمر فاروق کون ہیں، حکمران کون ہیں، جنہوں پوچھیا نہیں وہاں دے اور ٹیک لگا کے بیٹھائی اور 22.5 لاکھ مربع میل دا حکمرانی، اینا دیاں اکھاں ٹڈیاں رہ گئیاں،
हाय इन्ना ना इन्ना मशहूर इंदा ना सुन के कैसरो किसरा दे महल्लां च लरजा तारी हो जांदा ये तां टेक लगा के बैठे इंदे मने मने पहरा भी नहीं हो इंदे मने मने हफाजती दस्ता भी नहीं जाके सलाम बुलाया जनाबे फारूक आजम मिले मुलाकात होई आप फरमान लगे कित्थों आए हो जी असी यमन चों आए हां फारूक आजम कहन लगे कित्थों आए हो यमन चों आए हां आप फरमान लगे यमनियों तुहाडे इलाके अंदर कोई अवैस करनी ना दा बंदा होए एक दूजे नूं वेंदा दूजा तीजे नूं वेंदा तीजा चौथे नूं वेंदा हाय एडा वड्डा लीडर एडा वड्डा हुक्मरान माड़े जे बंदे दा नां किन्ने दस्सिया इनू किन्ने दस्सिया कि साडे इलाके च अवैस करनी रहिंदा वेंदे रह गए ना एक विचों सियाना बंदा बोल पैंदा आंदा हजरत आखो तुहाडी मुलाकात ना करा दईए आ फरमान लगे हाँ ये तां तुहाडा मेरे ते एहसान होएगा जे मेरी मुलाकात करा दिओ कहन लगे ठहर जाओ असी होने ही बुला के ले आने आ फरमान लगे ऐस टाइम अवैस करनी है किथे कहन लगे हजरत असी नाल ले आंदे लेकिन अपने विचों माड़ा समझ के अपने विचों कमी समझ के अपने विचों गरीब समझ के असी ओ मक्के तो बाहर ऊठां कोल बिठा दिते समान कोल बिठा दिते असी होने बुला के ले आने आ फरमान लगे लाम ओए ना ना तुसी बुला के नहीं ले आना बल्कि मैं आप चल के उनदे कोल जाना तुसी बुला के नहीं ले आना मैं उनदे कोल आप जाना जाना ये होर हैरान होए हाय एडा वड्डा हुक्मरान आंदा मैं चल के जाना नाल टुर पैना जनाबे फारूक आजम कहो रज़ी अल्लाह तआला अन्हु जिस टाइम अवैस करनी दे कोल गए अवैस करनी ऊंट चरांदा पे आ फरमान लगे भाई मसमों का तेरा ना की अवैस करनी आंदा इसमी अवैस मेरा ना अवैस आ फरमान लगे अवैस करनी क्या तू अवैस करनी आंदा जी हाँ मैं अवैस करनी आ फरमान लगे अवैस यार जी इजाजत होन मैं तेरे मोढे वेखना चाहना ऐ तेरे कंधे वेखना चाहना अपना कुर्ता दे पीछे हटा अवैस करनी आंदा तू कौन है मेरे कंधे वेखन वाला तू कौन है तेरा ना की आ फरमान लगे अवैस मेरा ना मेरी मां ने उम्र रखे ए नहीं आख्या मैं हुक्मरान आराम नाल गल करी मैं हुक्मरान ना ना कहन लगे अवैस करनी यार मेरा ना मेरी मां ने उम्र रखी है मैं खत्ताब दा बेटा अवैस करनी आंदा तुसी मेरे मोढे क्यों वेखने ने नाल दे साथी कहन लगे ओए अवैस करनी संभल के गल करी आम नहीं हो 22.5 लाख मुरब्बा मील दा हुक्मरान उमरी मता भलेखे च ना रह जाई उमर कौन है ये तो 22.5 लाख मुरब्बा मील दा हुक्मरान उमर ए ते उमर अड्डी मार देना मदीने च जलजला आंदा पे इना अड्डी मारी जमीन ने रुक जाओ उस टाइम जलजला रुक गया इना अजीम इंसान आओ फरमान लगे अवैस करनी इजाजत होन ते मैं तेरा कुर्ता अंज करके पीछे हटा लवा मैं तेरे कंधे वेखना चाहना अवैस करनी आंदा क्यों कादे वास्ते आख्या पहले कंधे वेखन दे बाद च दसांगा आख्या हाँ जी वेख सकदे हो अपना कुर्ता अंज करके पीछे हटाया जनाबे फारूक आजम कहो रज़ी अल्लाह तआला अन्हु इन्हां दे कंधे वेखे अखां च अथरू आ गए रो पै नाल कहन लगे
الحمدللہ اللہ تیرا شکر اللہ تیرا شکر عویس کرنی لب گئے عویس کرنی لب گئے عویس کرنی لب گئے عویس کرنی آندہ حضرت ایویں کیوں کہن ڈائے آپ فرمان لگے عویس سن لیں ساڑھے نبی نے سانوں دسیا سی عویس کرنی ان دی نشانی ہوئے گی ان دے کندیاں دے درمیان جے دینار دی طرح پھل پیری دا نشان ہوئے گا اویا ویس کرنی میں تے لبدا پیاساں او نشان تیرے کندیاں چے لگے او جو میرے پاک محمد زبان تو نکل جاندے حق نکل دے سچ نکل دے اے تے اللہ دا قرآن آندے وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی ان دا ترجمہ ساڑھے بابا جی میں کر گئے ان دے لباں تیرا بولدا سی پھر کہہ دیو سبحان اللہ ان دے لباں تے رب بولدا سی او تیرا رحمتاں موتی رولدا سی ان دا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا ہویا ویس کرنی سانو ساڑھے نبی نے آکھیا سی ان دے موڑیاں دے درمیان جنہ کو دینار آئی نشان لگا ہوئے گا ایک ٹھپا لگا ہوئے گا عویس او نشان میں تیرے کندیاں تے ویکھ لے عویس کرنی ہن اگلی گل بھی سن لے ایک بارا ہاتھ تے تاں چکے نام عویس کرنی آندہ جی کیوں کادے واسطے آکھیا عویس کرنی ساڑھے نبی نے آکھیا عویس کرنی کلوں دعا کرانا اللہ دیاں دعاواں نہیں موڑن گے ویس کرنی رو پیا آندہ حضرت مینو شرمندہ نہ کرو حضرت جی تسی او لوگ جنہ سرکار دے پیچھے نمازاں پڑھیاں تسی او لوگ جنہ سرکار دے سامنے بہ کے جمعے پڑھیں تسی او لوگ جنہ سرکار دے نال مل کے بیت اللہ دے بھی طواف کیتے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک اللہ جنہیں آئے نے انسانوں بھی سارے نو بیت اللہ دے طواف نصیب فرما دے جنہیں جانا ایک باری سجا ہاتھ چک کے آمین آکھوں بندہ جان دے بیت اللہ جن بندہ داخل ہون دے بندہ دے لبیک اللہم لبیک اندہ ترجمہ بندے اللہ چنگا ہاں یا مندہ ہاں اللہ چنگا ہاں یا مندہ ہاں اور تسی بھی کیا کرو اللہ چنگا ہاں یا مندہ ہاں آخرت تیرا بندہ ہاں اللہ میں گنہگار سے اللہ چنگا ہاں یا مندہ ہاں اور کلا بے کے آنکھی مالکا بیٹا جنہ میں گستاخ ہوئے ماں تامی سینے لاندی میں بسم اللہ کرام میرا جان آیا میرا پتر آیا اللہ سونے تو تے سارے جہان دیا ماں نالوں زیادہ پیار کرنے اوہ گرو کے آکھی اللہ میں مندہ ہی سے اللہ چنگا ہاں یا مندہ ہاں آخرت تیرا بندہ ہاں اور تسی سارے میرے نال کہہ لو اللہ چنگا ہاں اللہ چنگا ہاں یا مندہ ہاں آخرت تیرا بندہ ہاں ساڑی دلی مراد ساڑی دلی مراد عطا کر دیں ساڑی ہر کموا فخطا کر دیا کھو آمین اللہ ساڑی دلی مراد عطا کر دیں ساڑی ہر کموا فخطا کر دیں تو آنکھیں آسی غیر تو نہ منگیں میں تو منگدا بھی تے نہ سنگیں جے تو نہ منگیں انسان نہیں جے نہ دیوان رحمان نہیں اللہ
سونے اے جن آئے نے مکہ مدینہ وخا دیں اویس کرنی رو پیا آندہ حضرت تسی سرکار دے پیچھے نمازاں پڑھیاں میں نہیں پڑھ سکیا تو اڈی شان دے آدم تسی دعا منگو میرے بات عمر فاروق کہنے لگے رضی اللہ تعالیٰ عنہ اویس کرنی پھلا میں تینوں کیویں جان سکنا اویس کرنی تیرا نا تے اسی پاک محمد کولو مدینے بے کے سنے ہیں تیرا نا تے سرکار دے منہ وچوں اسی سرکار دی مسیح تے بہ کے سنے اویس کرنی میں دس دینا تو کون ہے سانو ساڈے نبی دسے کہ اویس کرنی ماں دا فرما بردار جے اویس کرنی سانو ساڑے نبی آکے ہیں او ماں دا فرما بردار جن اللہ دی دعا نہیں موڑن گے اویس نے ہاتھ چک لائے اور سونیاں میرے والے تکیں ماں دے فرما بردار نے ہاتھ چکیں آکے حضرت دسو ربنوں کی آکھاں دسو ربنوں کی آکھاں دسو ربنوں کی آکھاں ساڑے ورگا ہوندام اور دنیا مگدام دنیا مگدام نانم فاروق اعظم کہنے لگیا ویسے ایک کوئی دعا کر دے اللہ عمر نو معاف کر دے این عظیم انسان ڈری جاندہ ہے تھے کئی 5 نمازاں پڑھ کے قابو نہیں آندے ایتھے کوئی حج کر آوے تے سارے پنڈ نو اگے لاکھ ہوندا ہے فلانا بھی ابو جہل ہے فلانا جنمی ایویں جی میں اتھوں ٹکٹ لے کے پچھوں آگے ورتائی جاندہ ہے اوے حاجیہ نمازیہ صوفیہ تینوں تے اپنے آپ دا نہیں پتا کہ تیرے نال کی بن جانے سانوں تے اپنے آپ دا نہیں پتا پتہ نہیں ساڑے نال کی بن جانے نبی پاک دا صحابی حضرت ابو ہریرہ کہو رضی اللہ تعالیٰ عنہ بیمار سانن لوکی بیمار پرسی واسطے آئے رو پہ گل سمجھا رہی نا رو پہ ساتھی آکھیا رویاں کیوں لگ دے ڈر گیا موت کولوں آکھیا نہیں ڈریا نہیں تاں رو پہ میں نبی پاک کروں اینا کننا نالاب سنے ہیں سرکار نے آنکھیں جیسے ٹائم انسان دی جان نکل دیں دو رانے یا تے بندہ جنت دے راہ پہ جاندے یا جہنم دے راہ پہ جاندے اور ساتھیوں تاروں پہ پتہ نہیں میں کدھر دا رائی بنن لگا ہوں نا ٹکٹاں ورتا کے دیا کر معافیاں دا معاملہ میرے رب کول جنوں چاہے چھڑ دے جنوں چاہے پکڑ لوے دعا فرماؤ اللہ سانوں بھی اللہ آج زین کے سارے نصیب فرما دے جنہ دے ماں باپ زندہ نے نا منا لو چنگے رہ جاؤ گے 2 گناہوں دی سزا زمین تے مرن تو پہلا مل دی دنیا ویندی ایک ہے تکبر جن نے کسے تے ظلم کیتا ہے اللہ ضرور پکڑ لے گا اللہ کسے نہ کسے موڑ تے پکڑ لے گا دوسرا گناہ ہے ماں باپ دی نافرمانی اللہ مرن تو پہلے زمین دی پکڑ لوے گا دعا فرماؤ اللہ سانو ماں باپ دا فرما بردار بنائے جو کچھ میں بیان کیتا ہے میرا سونا اللہ قبول فرما لے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین رانا وسیم صاحب اور پائی ابو بکر صاحب انہاں دے والد محترم رانا محمد اکرم مرحوم رحمت اللہ علیہ دعا فرماؤ اللہ انہاں دے ابو دی قبر حد نگاہ وسیع فرما جنہ دے بھی ماں باپ ٹر گئے نے اللہ قبر حد نگاہ وسیع فرما دے مولا کریم جو کچھ میں بیان کیتا ہے میری زبان جو تساں جو کچھ نکوالے ہیں اللہ جی
मैनू भी ते सब नू अमल दी तौफीक अता फरमा दे। रब्बाना तकब्बल मिन्ना, अल्लाह साडा सारियां दा बैठना अपने दरबार च कबूल फरमा लै। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या इलाहना व इलाह कुल्ल शै, ला इलाहा इल्ला अंता या ज़ल जलाली वल इकराम, व इलाहुकुम इलाहुन वाहिद ला इलाहा इल्ला हुवर रहमानिर रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। मेरे सोने अल्लाह, जिन्ना इदा प्रोग्राम कराया है, कारोबार च बरकतां पा दे, रिज़्क़े हलाल नाल माला माल फरमा दे। इन्हां मेरे वीरां नूं किसे शै दी कमी ना आंदी, सारियां लोड़ां थोड़ां अपनी जनाब चो पूरियां फरमा दे। जिन्ने आए ने अल्लाह इन्हां विचों जिंदे भी अम्मी अब्बू फौत होए ने, मेरे मालक मुआफ़ फरमा दे। जिन्हां दे अम्मी अब्बू फौत होए ने, सालां दे साल लंघ गए ने, मां दा चेहरा वेखिया नूं सालां दे साल लंघ गए ने, बाप दा मुखड़ा तकिया नूं, अल्लाह जिन्हां दे भी मां बाप फौत होए ने मुआफ़ कर दे। जिन्हां दे भी मां बाप जिंदा ने, तंदुरुस्ती वाली जिंदगी अता फरमा दे। मेरे मालिक, ऐ जिन्ने आए ने तेरे दर दे मंगते आए हैं। असीं गुनहगार जरूर हाँ, बड़े गुनहगार हाँ, बड़े सियाकार हाँ। तुहाडी ज़मीन ते दरख्तां दे पत्ते थोड़े ने, साडे गुनाह इस तो ज़्यादा ने। तुहाडी ज़मीन ते रेत दे ज़र्रात थोड़े, साडे गुनाह इस तो भी ज़्यादा। तुहाडी ज़मीन ते पानी दे कतरात थोड़े, साडे गुनाह इस तो भी ज़्यादा हो सकते ने, पर तेरी रहमत नालों ज़्यादा कदी नहीं हो सकते। सानू बस मुआफ़ कर दे, साडे हाल ते रहम फरमा दे। ऐ जिहड़े जवान आए ने, इन्हां नूं मां बाप दा फरमा बरदार बना दे। जिंदे भी मां बाप नाराज़ ने, अल्लाह मनाउण दी तौफीक अता फरमा दे। मेरे मालक, जिन्ने भी इस मजमे च मेरे जवान भरा बुजुर्ग नमाज की सुस्ती करते हैं, अल्लाह 5 टाइम का पक्का नमाजी बना दे। अल्लाह 5 टाइम का पक्का नमाजी बना दे। जिन्ने भी इस मजमे च कोई मकरूज बैठा है, दुखी बैठा है, अल्लाह जी कर्जे दूर फरमा दे। कोई दुखी बैठा तो दुख दूर फरमा दे, कोई परेशान बैठा तो परेशानी दूर फरमा दे। अल्लाह सानू दुनिया की हर किस्म की जिल्लत कोलों महफूज फरमा, हर किस्म की शर्मिंदगी कोलों महफूज फरमा। रखी भी शान नाल ते मारी भी शान नाल, अल्लाह रखी भी शान नाल ते मारी भी शान नाल। मेरे मालक, रखी भी शान नाल ते मारी भी शान नाल। मेरे यार आए ने अल्लाह, मेरे बड़े ही प्यारे भाई शेख बिलाल साहब पसरूर तो आए ने, इन्हां दे भाई जान अल्लाह जी फौत होए ने। अल्लाह कबर हद निगाह वसी फरमा। मेरे भाई अजीज शान दे वालिद मोहतरम, अल्लाह कबर हद निगाह वसी फरमा। मेरा यार है चौधरी आकिब साहब गुजरां वाले तो, अल्लाह इस मेरे वीर दी कदम कदम ते हिफाजत फरमा। इंदा उलमा नाल प्यार करना, ये अमल अपने दरबार च कबूल फरमा। राणा वसीम साहब उस बच्चे ने जिन्हें प्रोग्राम कराया, अल्लाह उन्होंने कारोबार से बरकतां पा दे, उन्होंने मालो जान से बरकतां पा दे। जिन्ने भी इत्थे उलमा ने, मैनू सब दे नां नहीं आंदे, इन्हां उलमा दियां उमरां च बरकत पा दे। रखी भी शान नाल ते मारी भी शान नाल। व सल्लल्लाहु तआला अला खैर खल्किही मुहम्मद व आलिही व असहाबिही अजमाइन बिरहमतिका या